قرآن تے آنال وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا جنت بھی ملے جنت اندر نبی پاک دی رفاقت گوان بھی ملے امام کائنات نے فرمایا جڑا بندہ چوتھے نمبر تے سنیا جے جڑا بندہ کسرت نال نبی پاک تے رج کے درود پاک پڑھدا ہے صلی اللہ علیہ وسلم ایک بندہ سویرے 10 واری پڑھے شام 10 واری پڑھے امام کائنات فرماندے نے لوگوں جڑا بندہ 10 واری صبح شام میرے تے درود پاک پڑھ دے کل قیامت دا دن ہوئے گا اس بندے دی سفارش کر کے میں رب دیاں جنتاں نو نال لے کے جاواں گا رب دیاں جنتاں نو میرے نال جائے گا صلی اللہ علیہ وسلم تے جڑا راج کے کسرت نہ درود پڑے دنیا تے کی فائدے آقا فرماتے نے اللہ پاک ان دی زندگی دے گناہ معاف کر دے گا ٹینشنہ ختم ہو جان گیاں رنج غم دور ہو جان گے او میاں کاروبار اندر برکت چاندے ہو کسرت نہ درود پاک پڑھو ٹینشنہ دکھ مکانا چاندے غمہ تو نجات چاندے ہو کسرت نہ نبی پاک تے درود پڑھیا کرو درود پاک دی برکت دی وجہ نال پریشانیاں ٹل جاندیاں نے میرے آقا فرماندے نے غم دور ہو جاندے نے دکھ دور ہو جاندے نے اور آقا فرماندے نے بن منگیاں اللہ پاک کئی حاجات بن منگیاں پوریاں کر دیندے بن منگیاں تمام ضروریات اللہ پاک پوریاں کر دیندے نے یہ دنیا تے فائدہ اور آخرت نو کی فائدہ میرے پاک پیغمبر فرمان دینے جگہ دے پیر نے فرمایا کسرت نال درود پاک پڑھن دی برکت دی وجہ نال اللہ پاک قیامت نو اس بندے نو میرا قرب عطا کر دے گا میرا گوانڈ عطا کر دے گا میرا قرب عطا کر دے گا حضرات جڑا بندہ رج کے نبی پاک تے درود پاک پڑھے درود پاک پڑھن دی برکت دی وجہ نال آپ صلی اللہ علیہ وسلم نو اللہ پاک نے حضرات میری طرف دیکھیا جے جنت اندر آپ دی رفاقت آپ دا گوانڈ مل جائے گا جنت بھی ملے جنت اندر نبی پاک دی رفاقت ملے آپ دا گوانڈ ملے محبت نہ 2-3 جملے پڑھنا چاہنا ذرا بہانے نہ توڑے کو درود پاک سننا چاہنا صلی اللہ علیہ وسلم میری طرف دیکھنا میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو صلی اللہ علیہ وسلم ایک باری سجی بان چکو مدنی صاحب نو پتہ لگے جاگ دینے چکو ذرا دوجی بان چکو گج کے ذرا کو سبحان اللہ میرے محبوب دا پسینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نالے میرے آقا دا سینہ خوشبو اس دے مقدرہ تو صدقے میں جان پڑھو ذرا سبحان اللہ پھر کہو مدنی صاحب آ جان کے پھر تسی کھلو کھلو سبحان اللہ کہو گے ہون پتہ نہیں کیوں نہیں کہہ رہے کہو ذرا سبحان اللہ اس دے مقدرہ تو صدقے میں جا بن گئی جو میرے آقا دی ہے ماں آقا دی بہن ہے شیمہ خوشبو نالے پیاری اماں حلیمہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نالے میرے آقا دا سینہ خوشبو میرے محبوب دا مدینہ خوشبو میرے محبوب دا پسینہ خوشبو اگلا جملہ بڑا کرنٹ والا میری طرف دیکھنا آقا دے وزیرانو برا نہ تو بول
ابو بکر و عمر رضی اللہ تعالی عنہما آقا دے وزیرانو برا نہ تو بول دوانو سوایا مدنی دے گول اللہ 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 دوان دا اللہ اللہ دونان دا پیار خوشبو اللہ اللہ دونان دا پیار خوشبو آقا نال دونان دا دفینہ خوشبو دل خوشبو تے زبان خوشبو نالے میرے آقا دا پسینہ خوشبو وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ جنت بھی ملے جنت اندر رسول اللہ دا گوان ملے آپ دی رفاقت ملے میں 5ویں حدیث پڑھن لگا ہوا